حضرت امیر حمزہ بھی موجود نے دوویں ہاتھاں دے وچ تلواراں نے ایک تلوار دے نال ایک وار کردے نے دوسری دے نال دوسرا وار کافرے نو واصل جہنم کردیاں ایک ہندا نامی عورت جدا والد غزوہ بدر دے اندر 17 رمضان المبارک نو واصل جہنم ہویا او ہندا نامی عورت کافر سی بعد دے اندر مسلمان ہوئی ہے انہیں اس بندے نو چنیا جدا نام وحشی بن حرب او نشانے دا پکا تیر انداز پکا کہندی وحشی بن حرب مانگ جو منگنا چاہنے پر ایک تیرے کم ذمہ لانیاں او کم کرنا تیرا کم میں انعام دینا میرا کم میں وحشی بن حرب نے پوچھا دسنا کم کے وے فرمایا مصطفیٰ دا چاچا جدا نا امیر حمزہ معاذ اللہ نعوذ باللہ انہوں شہید کر دے میں او دا کلیجہ چبانا چاہنیاں او دا موصلہ کرنا چاہنیاں انہوں شہید کرنا تیرا کم میں دولت منگ مال منگ زیورات منگ درم منگ دینار منگ میں دین واسے تیارا وحشی بن حرب بعد دے اندر مسلمان آیا وہ کہندے میں دولت دی لالچ دے اندر آیا مال دی لالچ دے اندر آیا میں اتھو چل پیا غزوہ احد لگا پیا مارکا لگا پیا حضرت امیر حمزہ دوواں ہتھاں دے نال کافراں نوں واصل جہنم کردیاں میں چھپ کے پتھر دی اوڑ دے تلے پہاڑ دے نال چھپ کے بہ گیا کیونکہ کسے دی جرت کوئی نہیں حضرت امیر حمزہ دے سامنے کھڑا ہو کے وار کرے جدوں میں دیکھیا میرے کبیر قریب تو حضرت امیر حمزہ دا گزر ہویا میں کمان دے اندر تیر پایا تے بڑے زور دے نال میں تیر چلایا حضرت امیر حمزہ دی ناف دے وچوں تیر گزریا پٹھ والی سائیڈ تو پیچھے نکل گیا حضرت امیر حمزہ وحشی بن حرب دے الفاظ نے کہندے نے اللہ دی عزت دی قسم ہے جدوں واپس مڑے نے ایویں کدے زندگی دے اندر میں بھی پریا ہویا شیر نہیں دیکھیا جدوں واپس حضرت امیر حمزہ لوٹے نے آپ نے بڑی دبدبے نال آواز نکالی فرمایا کافر آ جائنا میرا رک جا کہندے نے میں اپنی جگہ تو کھڑا ہویا میں زور لایا دوڑان دی کوشش کریے میری ٹنگاں کم گئیاں نے کہ کاش اگر حضرت امیر حمزہ نے وار کر چھوڑیا میں بچنا کوئی نہیں پر حضرت امیر حمزہ مصطفیٰ دے چاچے نوں بڑی گہری ضرب لگی خون بڑا زیادہ نکل گیا آپ زمین دے ہوتے گرے نے مار کا ختم ہوندیا ختم ہو گیا مصطفیٰ نے پوچھا کیڑے کیڑے بندے شہید ہوئے نے صحابہ کہندے نے سونیا فلاں صحابی شہید ہوئے نے حضور نے فرمایا صحابہ مینوں میرا چاچا نظر نہیں آندا او میرا چاچا میرا یار بھی ہے میرا چاچا بھی ہے میرا ہم سفر بھی ہے صحابہ فرماندے نے سونیا اسی نہیں دیکھیا ایک دفعہ دیکھیا سی کافراں نوں واصل جہنم کردیاں آگے نکل گیا او ظالم کافر انہاں نے جدوں دیکھیا حضور دے چاچا حضرت امیر حمزہ زمین تے گر گئے نے ہندا نامی عورت آئیے مصطفیٰ دے چاچے دا موصلہ کرے آپ دا نک مبارک کٹ لیا آپ دیاں ہتھاں دیاں انگلیاں کٹ لیاں آپ دے ہونٹ مبارک کٹ لے کن مبارک کٹ لے حتیٰ کہ سینہ چاک کریا میرے نبی دے چاچے دا کلیجہ کڈیا ہندا نے او دا وعدہ سی منت منی سی میں حضرت امیر حمزہ دا کلیجہ چباواں گی فرمایا کلیجہ کٹ کے ہندا نامی عورت نے چبایا پر اندر نگلیا نہ گیا باہر سٹ دیتا مصطفیٰ کریم نو جدوں دسیا نا میرے نبی روندے روندے چاچے دی لاش مبارک تے پہنچے نے اللہ دی عزت دی قسم مصطفیٰ دے جملے اور تاریخ دے جملے جڑے آج بھی سینے تے لکھے ہوئے نے مصطفیٰ نے فرمایا صحابہ میری ماں گئی مینوں دکھ نہ ہویا میرے باقی رشتہ دار کوچ کر کے گئے نے مینوں دکھ نہ ہویا حتیٰ کہ میں دنیا دے اندر آیا میرے والد پہلے انتقال کر گئے سن مینوں دکھ نہ ہویا صحابہ قیامت تک مینوں ایڈا دکھ نہیں ہوئے گا
آج جڑا میرے چاچے دا مینوں دکھ ہو گیا. مصطفیٰ روئی جا رہے نے روئی جا رہے نے, اکھاں دے وچوں آنسو نم نہیں ہو رہے. اچانک جبرائیل علیہ السلام حضور دی بارگاہ دے اندر آئے نے. سونیا تھم جاؤ نا, تہاڈا خدا کہندا ہے رک جاؤ نا, رک جاؤ نا. مصطفیٰ نے فرمایا جبرائیل کدھر رکا, لگیاں والے چپ نہیں کر دے, تے دے لاکھ دلا سے لگیاں والے کدے چپ نہیں کر دے, تے دے لاکھ دلا سے ہسن والے چھڑ گئے یارو, تے جائے کیڑے پاس. حضور نے فرمایا جبرائیل رومانا تی کی کراؤ, میرا چاچا اتنا بڑا دلیر چاچا. حضرت جبرائیل علیہ السلام نے عرض کریے سونے بہت بڑا انعام لے کے آیا خدا دی بارگاہ چو. اللہ دے نبی نے فرمایا دس جبرائیل کے لے کے آیا. سونے اللہ فرما دے محبوب نو فرماؤ چپ ہو جاؤ, تھلے نہیں دھرتی تے نہیں, پہلے آسمان تے نہیں دوسرے آسمان تے نہیں, بلکہ ستویں آسمان دے اسی تحریر لکھ چھوڑیے حمزہ کن اسد اللہ و اسد رسول. فرمایا حمزہ اوے جڑا اللہ دا بھی شیر تے مصطفیٰ دا بھی شیر. اور میں ایسی نام دے چھوڑیا. مصطفیٰ کریم نے اپنے چاچے نے اٹھایا, وقت کوئی نہیں آخری فکرے. فرمایا حضرت محمد مصطفیٰ نے اٹھایا, پیچھے حضور دی پھپھو حضرت صفیہ آپ دو چادراں لے کے آئیاں نے. فرمایا جس وقت حضرت صفیہ نو مصطفیٰ نے دیکھیا فرمایا ابو بکر انو روک لینا, اے بھائی دی لاش نو دیکھے گی بہنے صبر نہیں ہوئے گا. حضرت ابو بکر صدیق روک دینے حضرت صفیہ نو. فرمایا حضرت صفیہ کہندیاں نے ابو بکر جا کے مصطفیٰ نو کہہ دینا او جڑا شہید ہویا او میرا ویر ہے, او اگر امیر حمزہ دے اندر خون مصطفیٰ دی نسبت دینا, میری رگاں دے اندر بھی امیر حمزہ والا خون ہے. میں رواں گی نہیں, میں شور شرا نہیں کراں گی. مینوں پتہ چل گیا میرے ویر دے نال ظالماں نے بڑا ظلم کریا. مصطفیٰ کریم نے لاش مبارک نو اٹھایا. فرمایا خبردار سارے نو جمع کرا جاوے, 70 صحابہ شہید ہوئے نے غزوہ احد دے اندر. مصطفیٰ نے فرمایا میرے چاچے دی لاش نو رکھ دیتا جاوے, کفن دیتا جاوے. اتنا بڑا کڑیل جوان ہے حضرت امیر حمزہ, کفن چھوٹا ہو گیا, اگر منہ ڈھک دینے پیر ننگے ہو جاندے نے, اگر پیر ڈھک دینے تو منہ ننگا ہو جاندا. حضور نے فرمایا صحابہ میرے چاچے دے چہرے تے کفن والی چادر دے دیو نا. جبرائیل آئے نے کہندے نے سونے آن دینا, اللہ دے شیر نو آن دے, جڑا بچ گیا اللہ انو جنت دے وچوں کفن عطا فرما. جنت میں سے اللہ کفن عطا. حضور فرمائے اس طرح آنے دے. اور یہاں تک لکھا ہے مرخین نے حضرت امیر حمزہ کے چہرے کے اوپر کفن دیا, پاؤں کے اوپر حضور نے گھاس دلوایا, زمین سے گھاس اکھاڑ کر حضرت امیر حمزہ کے پاؤں کے اوپر دیا گیا. اور 70 مرتبہ حضور نے 69 صحابہ کا جنازہ پڑھایا. فرمایا ہر جنازہ رکھ کر اٹھا دیا جاتا تھا. حضور نے فرمایا میرے چاچے کا جنازہ نہیں اٹھانا, یہ پڑھا رہے ہر صحابی کے ساتھ. حضرت امیر حمزہ کا حضور نے جنازہ پڑھایا, حتیٰ کہ حضور نے اپنے ہاتھوں سے اٹھایا, حضرت امیر حمزہ کو قبر انور کے اندر اتارا اور فرمایا صحابہ یہ میرے سینے کے اندر غم ہے, آپ نے پریشان نہیں ہونا, یہ مجھے بھی چھوڑا ہوا ہے لیکن اس کا انجام میں مصطفیٰ خود دیکھ رہا ہوں. ابھی ہم نے قبر کے اندر اتارا نہیں تھا, اللہ نے سارے دروازے حضرت امیر حمزہ کے لیے جنت کے کھول دیے ہیں.